السلام علیکم۔ کی حال ہے ویرو؟ امید کرنے سب خیریت نال ہی ہون گے۔ اوہنے کہیا، اک نا آ گیا انگریز، بڑا سمجھدار، پاکستان۔ اوہنے جلیبی بندی دیکھی تے اوہ سوچن لگ پیا بئی ایہہ گول کیویں ہو جاندی ہے تے ایہدے وچ شیرہ کیویں وڑ جاندا جے۔ اوہنے خیر گڈی رکوائی، گڈی رکوا کے نا تے اوہنے کلو جلیبی تلائی تے اوہ لے کے تے اپنے ملک چلا گیا۔ جدوں ملک پہنچیا نا تے اوہ اپنے سائنسدان کول گیا تے اوہنوں کہندا بئی مینوں ایہدی تحقیق کر، ایہدے تے ریسرچ کر کہ ایہہ گول کیویں ہوندی آ تے دوسری گل ایہہ کہ ایہدے اندر شیرہ کیویں جاندا۔ تے اگوں جیہڑا سیگا سائنسدان، اوہ بڑے غصے نال اوہنے دراز کھولیا تے دراز کھول کے نا اوہنے سموسہ کڈھیا۔ سموسہ کڈھ کے اوہنے انگریز نوں کہیا بئی مینوں 5 سال ہو گئے آ، میں سموسے تے ریسرچ کر رہیا کہ ایہدے اندر آلو کیویں گیا جے۔ اسے طرح بندہ اک گرمیاں چ لگ پیا نہاؤن تے ٹینکی دا پانی سی گرم، تے نہاندا نہاندا کہندا کہ سردیاں دی دعا منگی ہوئی گرم پانی دی ہن قبول ہوئی اے۔